اللہ کریم نے انہاں دی عظمت بیان فرمائی، یا نساء النبی لستن کا احد من النساء، فرمایا اے نبی دیو بیویو تسی تمام عورتاں وچوں کسے ایک دی مانند بھی نہیں ہو۔ یعنی رب کائنات دے فرمان دا مقصد اے وے کہ جو نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی نسبت جنوں مل جاوے تو فرمایا جویں میں خدا بے مثل و بے مثال ہاں، میرے بناؤن دے نال میرا محبوب بے مثل و بے مثال ہے، تے جیڑی بی بی میرے مصطفیٰ دے نکاح وچ آ جاوے او بھی کسے عورت دی مثال نہیں، او بھی بے مثل و بے مثال ہے۔ زمانے بھر دے اندر کوئی ایک عورت بھی ایسی نہیں کہ جس عورت نو، جس بی بی نو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ازواج نو جو اللہ نے شان عطا کیتی ہے کسے نو ملی ہوئے۔ رسول عربی علیہ السلام دی 11 بیویاں نے، 11 ازواج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، امہات المومنین، تمام مومنہ دیاں ماواں، جنہ وچوں 6 او خوش نصیب نے کہ جنہ نو قریش دے نال نسبت ہے، قبیلہ قریش دے وچ جنہ نو نسبت حاصل ہے قبیلہ قریش دے نال، یعنی قریشی عورتاں جڑیاں سرکار دے نکاح وچ آئیاں، اور 4 او نے کہ جنہ نو قریش دے نال تے نسبت نہیں مگر عرب شریف دے نال نسبت ہے وے، اور ایک او ام المومنین حضرت سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا کہ جنہ نو نہ ہی عرب شریف دے نال نسبت ہے، یعنی عرب شریف دے نال بھی نہیں اور قریش دے نال بھی نہیں، اے بنی اسرائیل دے نال انہاں دا سلسلہ سی۔ تو 6 4 10 اور 1 11 رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہ بیبیاں دے نال عقد فرمایا، نکاح فرمایا، اے او خوش نصیب، او بلند بخت اور او عظمت و شان والیاں بیبیاں نے جنہ دی شان اللہ قرآن وچ بیان فرما رہے ہیں۔ فرمایا نبی دیو بیویو تواڈے وچوں کوئی ایک بھی، تواڈے وچوں تمام عورتاں دے وچوں کوئی ایک بھی کسے ہور دی منند نہیں، زمانے بھر دیاں عورتاں ایک پاسے جو میرے مصطفیٰ دی حرم وچ آ گئیاں نے، انہاں دا شان اللہ نے بلند فرما دیتا ہے، انہاں دا مقام اللہ نے بلند فرما دیتا ہے۔ سب نو رب نے شانہ عطا فرمائیاں، وقار عطا فرمایا، عزت عطا فرمائی نسبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا صدقہ۔ مگر آج بات کرنی ہے حضرت سیدہ طیبہ طاہرہ ام المومنین سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی، چونکہ آج آپ دا یوم وصال بھی ہے، اس حوالے دے نال چند الفاظ تلاوت کیتے، اور رب نے دوسرے مقام تے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ رب العالمین نے فرمایا کہ میرا نبی، اے مومنو میرا نبی تہاڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے۔ ایمان والیاں نو رب نے مخاطب فرمایا، فرمایا اے مومنو میرا نبی تہاڈیاں جاناں تو بھی قریب ہے، جاناں تو بھی زیادہ قریب ہے، اور فرمایا کہ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، جو میرے مصطفیٰ دیاں بیویاں نے او مومنو تواڈیاں ماواں نے۔
جتنے بھی لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن والے جڑیاں حرم مصطفیٰ نے تمام انہاں دیاں ماواں نے. کیوں؟ یاد رکھو دنیا دی اندر اگر کسے دا بندے دا انتقال ہو جاندہ ہے، نبی کریم علیہ السلام دی شریعت نے اجازت دیتی کہ وہ بی بی عدت گزار کے اگے نکاح کر سکتی ہے، مگر نبی دی بیوی او عظمت و شان والی ہے. فرمایا نبی ظاہری وصال بھی کر جاوے تے نبی دی بیوی اگے نکاح نہیں کر سکتی. اور نبی دی بیوی اتنی عظمت والی ماں ہے. امام الانبیاء علیہ السلام دی زوجہ محترمہ ازواج نبی امہات المومنین، ایک ماں او ماں ہے جڑی یارو صرف زبان نال ثابت ہے. نبی دی بیوی او ماں ہے جڑی زبان نال بھی ثابت ہے، اللہ دے قرآن نال بھی ثابت ہے. زبان نال بھی ثابت ہے تے اللہ دے بولو بولو اللہ دے قرآن نال بھی ثابت ہے. فرمایا نبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اے ایمان والےو میرا نبی تہاڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے، اور میرے مصطفیٰ دیاں بیویاں مومنوں تہاڈیاں ماواں نے. تو بات کرنی ہے اس عظیم المرتبت ہستی دی، اس عظیم المرتبت ہستی دی بات کرنی ہے کہ جنہ دے نال میرے مصطفیٰ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلا نکاح فرمایا اور حضور دے عقد دے اندر آئیاں جناب سیدہ ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا. آپ مکہ المکرمہ دے اندر زمانہ جانتا ہے کہ آپ بہت زیادہ امیر سن، اللہ نے بڑی دولت نال نوازیا سی، بڑی ہی دولت نال نوازیا سی. انج آسان سمجھ لو کہ مکہ المکرمہ دے شہر دے وچ کوئی گھرانہ ایسا ہوئے گا کہ جس گھر دا کوئی فرد آپ دا قافلہ لے کے نہ جاندا ہوئے، تجارتی قافلہ، عربی، عیسائی، یہودی، تمام آپ دے غلام سن اور آپ دے تجارتی کاروبار دے وچ ملازم سن. تو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نے 2 شادیاں کیتیاں لیکن شوہر فوت ہو گئے یکا دیگرے. آپ نے اپنے والد گرامی دے وصال تو بعد کاروبار نو احسن طریقے دے نال چلایا اور مزید کاروبار نو بڑھایا. آپ دی تجارت دے قافلے اونٹاں دے چل دے مکے دیاں منڈیاں چو سن تے ملک شام دے وچ آنا، ملک شام وچوں یمن، ہندوستان، انہاں منڈیاں دے وچ آپ دا کاروبار چلدا سی. اور کتنا وسیع کاروبار سی. ایک روایت چاہتا ہے کہ 70,000 اونٹ سن جڑے ہر ویلے یا شام دی منڈی چ ہوندے سن یا رستے چ آ رہے ہوندے سن یا جا رہے ہوندے سن. 70 یا 80,000 اونٹ وما ساز و سامان مکے دیاں منڈیاں چ چلنا اور شام دیاں منڈیاں وال آنا. تجارتی کاروبار بڑا وسیع و عریض. الغرض اما جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ نے ایک بار ایک خواب ویکھی. خواب دے اندر آپ کی ویکھ دیاں نے کہ آسمانہ تو چند اترے آئے، اس چند دی چمک نال نورانیت دے نال پورا گھر روشن تے منور ہو گیا ہے. وہ چند اللہ اکبر بظاہر تے چند نظر آندا سی، مگر کیے کوئی نور دا نگ جڑیا، کوئی نور دا نگ جڑیا، اے جگ تو ہنیرے مک گئے،
جدو ہاشمی چن چڑھیا جدو پڑھیے جدو ہاشمی اے جگ تو ہنیرے مک گئے جدو ہاشمی چڑھے جدو ہاشمی اے سونا اے بانو کجدائے سونا اے بانو کجدائے اے تاج شفاعت دا ساڈے آقا نو سجدہ اے میرے اے تاج شفاعت دا میرے دائے میرے آقا حضرت سیدہ ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا آپ نے خواب ویکھے آوے کی ویکھ دیا نے چند آسمان تو اترے آوے جس دی روشنائی دے نال جس دے نور دے نال سارا گھر بھرپور ہو گیا آوے ہر پاسے روشنی روشنی نظر پہ آندی ہے آپ فرما دیا نے ویکھ دیاں رفتہ رفتہ اس نور دی اس روشنائی جناب والا بڑھ دی جا رہی ہے روشنائی بڑھ دی جا رہی ہے آپ فرما دیا نے ویکھ دیاں انج لگدا وے جس طرح پورا مکہ اس چند دے نور نال منور ہو گیا ہے سارا مکہ اس چند دے نور نال منور ہو گیا وے اما جی سیدہ ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا آپ فرما دیا نے ویکھ دیاں میرا دل گواہی دیندا وے نی خدیجہ صرف گھر ہی منور نہیں ہویا صرف مکہ ہی منور نہیں ہویا اے ویکھتے سہی جتھوں سورج نکلدا پیا وے اوتھوں لے کے جتھے غروب ہوندا اے ساری کائنات ہی منور ہو گئی ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ آپ فرما دیا نے سنو مسلمان بھائیو اس ماں دا ذکر کرنا پیا جڑی ماں نو اللہ نے عظمت عطا کیتی ہے اے شان عطا فرمائی ہے اے مقام عطا کیتا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زوجیت دی اندر رب کائنات نے رکھیا اور اے مقام دیتا کائنات دے تمام مومنہ دی ماں رب دا قرآن آخدا پیا وے جدے نال نکاح امام الانبیاء کر لین او ایک دو نہیں کل کائنات دے مومنہ دی ماں بنندہ اللہ اس نو شرف عطا فرماندہ ہے اما جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا آپ فرما دیا نے سارا مکہ روشن کار روشن مکہ روشن آپ فرما دیا نے میں ویکھیا میرے دل گواہی دیتی نی خدیجہ صرف مکہ ہی روشن نہیں ہویا اے چن اتنا عظیم چن ہے جدی روشنائی دے نال ساری کائنات منور ہو گئی ہے آخر کر صبح جس ویلے بیدار ہوئیاں اپنے چچا زاد بھائی جناب ورقہ بن نوفل دے کول ٹر گئیاں نے اے ورقہ بن نوفل او ہے جس نے جناب آسمانی کتاباں تے جس نو ابو راسل پہلیاں کتاباں دا علم پڑھن والا پہلیاں کتاباں دی جناب والا جان پہلیاں کتاباں نو جانن والے ورقہ بن نوفل دے سامنے جدوں خواب بیان کیتی گئی ورقہ بن نوفل نے مسکرا کے کہا اے خدیجہ یاد رکھ لے اس خواب دی تعبیر بڑی اعلیٰ وے بڑی افضل خواب دی تعبیر ہے جلدی دسو کی تعبیر ہے جناب ورقہ بن نوفل فرمان لگے اے خدیجہ یاد رکھ لے اس خواب دی تعبیر ہے وے جڑا چند تو آسمانہ تو اتردا ویکھے آوے جدی چمک نال تیرا سارا مکان منور ہو گیا مکہ شہر منور ہو گیا اے سارا جہان منور ہو گیا وے اے دی تعبیر وے اے خدیجہ او نبی آن والا ہے جدے سر تے اللہ ختم نبوت دا تاج سجائے
وہ نبی آن والا ہے جنہوں رب کائنات اپنا آخری نبی بنا کے بھیجے گا، جس نبی تو بعد کائنات تے کوئی اور نبی پیدا نہیں ہو سکتا، وہ نبی آن والا ہے۔ اس نبی دے نکاح دے وچ رب کائنات تینوں رکھے گا، اللہ اس نبی دے نال تیرا نکاح کروا دے گا۔ اس خواب دی تعبیر ہے اور نال ہی میرا ذوق تے وجدان آخدا وے، دسیا ہونا ہے میں پہلیاں آسمانی کتاباں وچ پڑھیا وے، اس نبی دا حسن بے مثال ہے، اس نبی دی اکھ بے مثال ہے، اس نبی دے ہاتھ بے مثال نے، اے تو نور تے ویکھیا ہے جدے نال کمرہ منور ہویا، مکہ منور ہویا۔ میں پڑھیا وے آسمانی کتاباں دے وچ اے او محبوب ہے، میں او محبوب اس محبوب دی بات کر رہا ہاں جڑا نبی چلے گا اس محبوب دے چہرے دے نور نال دیواراں منور ہو جان گیاں، اس نبی دے نور دے چہرے نال دیواراں، بولو بولو دیواراں منور ہو جان گیاں۔ سچی آکھیا غوث پاک دے پتر پیر مہر علی شاہ گولوی رحمت اللہ تعالی علیہ نے، آپ نے فرمایا میں دسنا وا، آپ دی زبان چو ترجمہ کر لیا، فرمایا مکھ چند بدر شانی مکھ چند بدر، آسان لفظ نے مل کے بابا سے بلند مکھ چند بدر شاہ، ایک کدے چہرے دی چمک نال دیواراں منور ہون گیاں جدی عظمت مکھ چند بدر شاہ شانی مکھ چند، مل کے بابا سے بلند محبت نال آواز آوے، امام الانبیاء دی نات مکھ چند بدر شاہ، اے مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانی، یہ متھے چمک دی لاٹ، اے مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانی، اے متھے چمک دی کالی زلف تے اکھ مستانیے مخمور اکھیں ہن مدبریاں مخمور اکھیں ہن مدبریاں مخمور اکھیں ہن مد، یہ تھی بات ختم نہیں کی تھی، آپ فرماتے ہیں ایڈیاں شانہ والا رسول آوے گا جدے سر تے اللہ ختم نبوت دا تاج سجاوے گا، ایڈا حسین و جمیل ہے، ایڈی عظمت والا ہے، پیر مہر علی شاہ گولوی رحمت اللہ علیہ، آپ فرماتے ہیں میں کیا ہنا اس صورت نو میں جانا، اس صورت نو میں جانا کھاں جانا کھاں کے جان، پڑھیے پڑھیے جانا کھاں کے، اس صورت نو میں جانا کھاں جانا کھاں کے جان، کھاں جانا کھاں کے جانے، اے جانا کھاں کے جانے جہانا کھاں سچ آکھاں تے رب دی میں شانا کھاں سچ آکھاں تے رب، اے شانہ کھاں سچ آکھاں تے رب دی میں شانہ کھاں جس شان تو شانہ، یا جس شان تو شانہ۔ جناب ورقہ بن نوفل خواب دی تعبیر دسی، کیا میں اس خواب دی تعبیر دسنا